بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ محمد بانیان صفحے آزاد جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے بالخصوص لاوارث مومنین مومنات چہرہ تو تمہیں واقف نہ رشتہ سارا نہ رکھنا تے این رشتے دا نام ہے حسینیت جڑا مک نہیں سندا خون دے رشتے تو ہی مضبوط رشتہ وارثاں والے لوگ بیٹھے ہو سید ہون دی حیثیت نال یہ خوشگوار موسم دل دی دعائے ٹڈمبر آلے او مولا تو اپوں وسدہ رکھے میں جتھا بانیان دے مرحومین تو آدے مرحومین دا آکھ ہے اتھائی نال میں انہاں مرحومین دا ذکر کیتا ہے جنہاں دا فاتحہ پڑھن والا کوئی نہیں انہاں کوئی اپنے نال یاد رکھا کرو سادات علام مرحومین واسطے شہدائے ملت جعفریہ واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھ بسم اللہ الرحمن الرحیم صراط الذین بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ محمد اجازت ہے جی مہر ہوندی ہے سین دی طرفوں تا حاضری ہوندی ہے کچھ دیر پہلے میں کو آکھا نے حسین دی طرفوں حاضری قبول ہی تا حاضر ہو گیا بھائی بیگم عباس دی بچی بیمار رہی وہ اس واسطے نہیں آ سنگے تو مومن دعا منگن تا ضرور قبول ہوندی ہے ذکر دا صدقہ مولا انہاں دی بچی کو مکمل صحت عطا فرمائے جملہ مصیبت دا پڑھنے جڑے مقصد واسطے سڈا گئے ہنجواں واسطے ایک لفظ ہی کافی ہوندے میں اپنی مرضی نال کداں یہ دکھ نہیں پڑے آیاں تے بانیان دی طرف حکم ہے جو دکھ اوندے پڑھنے تاریخ دیئے
जे को मारन वाले दे हाथ वड्डे हैं, जेड़ी झात मरेंदा रिया हा झाबों छोटी है। हाँ हलसी तो मुंह चुहाए निकल सी, समझ गए हो ना। छोटी बतूल चलो विया चला औलादा दुख होंदे पड़ने, जे को प्यो दे सामने भी मारा ने तो पहाड़ वाले ओ करबला तू घिन के शाम तक भिरा दे सामने भी मारा ने। बहुत प्यारी है हुसैन बादशाह को धी मासूमा, इतनी प्यारी है जो फरमांदन जेड़े घर रुबाब ते मासूमा न होवे ना, ओ घर ओ झा में को चंगी नहीं लगती। उनको बाद ही चाया तो अपना मुकद्दर मैं फौरन दुख ई वास्ते शुरू किते हैं जो जितनी छोटी है उतने ढेर दुख हैं, ताकि मैं तो को मुकम्मल अपने वक्त च दुख सुना सना। जिवें हुसैन दा इंदे नाल प्यार हा ना, उवें भी ये फितरत धी दा प्यो नाल, प्यो दा धी नाल ढेर प्यार होंदा है। हूँ जात मैं कोई एक धी दिती है तो मैं गाल समझ सकना, पर ई धी दा जवानों बुजुर्गों कोई प्यो नाल इतना प्यार हा जो प्यो दे सीने बगैर ये समझी नहीं। तुसा लाओ समझा नहीं, जे तक हुसैन बादशाह दा सीना न मिलिया मासूमा समझी नहीं। हुसैन बादशाह एक ॾींहं दा सफ़र वञे ना, भावें हफ्ते दा भावें महीने दा सफ़र चू जे तक मेरा इमाम वल्दा नहीं मासूमा समझी नहीं। बाबा बाबा करके रोंदी आई। बच्चा रोवे ना तो बंदा चुप करावन वास्ते करीबी रिश्तेदार जड़े होंदे मामा फुफियां मासियां चाचियां बहना वो पुछदी हैं जो केड़ी वजह तो रोंदी, कशे खावण दा मंगनी, कोई होर चीज की जरूरत थी। इंदे कोल जो कोई पुछया ना क्यों रोंदी तो हिक्का गाल करया, मैं चुप कर वैसा मैं कोई ये तो दसो मेरे बाबे कदा वलने है थोड़े वसी। एक नहीं नवाबे करबला लंबा सफर करके वल्ले, हुसैन बादशाह मसनद ते बैठे, असगर दी मां जनाबे सैयदा मासूमा को हुसैन बादशाह दी झोली च बलाए, गोद च बलाए, आप बादब कनीर वांगू मिट्टी ते बह गई। मैं हुसैनी अदादार हुकुम ने ना जड़ा अल्लाह समझ के रोवे, जड़ा इशारे दी जाकरी दी कदर करे। साख्त में पढ़ना नहीं, जड़े इशारे नाल प्यार करेंदे हो। अगर समझ गए अखां दा आंसू आवे सी अखी वस पोसन। आप किथा बैठी मिट्टी ते चुप करके सुनते बैठे। हुसैन बादशाह दी अखी वस पईयां ते फरमांदे असगर दी मां मैं जो तेको कई दफा खाए मेरी जिंदगी च ना धुपते बैठी कर, कह को तो समझ आ गई हो, ना ही मिट्टी ते बैठी कर, ना गरम पानी पीता कर। मेरी जिंदगी तो बाद वक्त तक कोई इजाजत पिया देना, भावें सारी जिंदगी धुपते भावें ठंडा पानी कदा न पीवे।
ادب دا سر جھکا کے آدھی ہے میرا سردار میں علی تے سیدہ بطول دی نوح بن کے نہیں، تواڈا حرم بن کے نہیں، تواڈے بالاں دی ماں بن کے نہیں، آج میں سوالن بن کے مٹی تے بیٹھی ہوں، میں کچھ منگنے فرمایا اصغر دی ماں اے میرے نانے دا وسدہ مدینہ ہے، سوال ناک جو تیرا دل آکھے آج مانگ، آج میں حسین وسدہ تو میری سین آدھی ہے میرے واسطے اے بھی بہویں اون ذات جڑی اے عزت دیتی ہے جو میں بطول دی نوہاں، دنیا دی کوئی شے نہ منگ دی، مٹی تے بیٹھی ہی واسطے ہاں میرا سردار اے جے کو جھولی چ بلائی بیٹھے، جڑا تساں سفر ویندے ہو نا تواڈے بعد بہوں روندی ہے، میں صرف تواڈی نہیں تواڈے بالاں دی وی کنیز ہاں، میری خیر ہے پر ایندے رومن دی وجہ تو علی دیاں دھیاں دی نیندر بے چین تھی تو بٹی تے ہی واسطے بیٹھیاں جو ایندہ کوئی علاج کرو تو سمجھو تو آدھے بعد روے نہیں، کم از کم دھی آلے تو سمجھے سن واد سر جھکا کے آدھی اگر ایندہ علاج کوئی نہیں نا میں ایندی ماں ہو کے آدھی پہیاں زمانے دا امام ہے وقت دعا مانگو میڈی یہ دھی مارو یہ ہون ہے کیتی ویڈی میں حق بن دا تڑپے حسین مسند چھوڑ کے اپنی جہاں تو اٹھ کے معصومہ کو ہاں نالا کے فرمیندے اصغر دی ماں ایندی موت مانگ کے میں کیوں جیوں یہ میرے دکھان دا علاج ہے، فرمیندے میں اپنے لبا نال ایندی موت منگا جبکہ میں جاننا جڈا ہر کہیں میں کو چھوڑ ونجنے یہ ہو سی جڑی خنجری چاہت پا کے آکسی پہلے میں کو ماں میرے بابے کو اکبر دی موت کھا دی، میری سین آدھی ہے میں اے تو کو نہ آکسن دی جو تسائی کو سفاری چاپنے نال گھن ونو باویں چھوٹی ہے اون ڈاڈی دی پوتری ہے جہندہ جنازہ آدھ رات کو چویا جہندے جنازے دی پردہا نال ونن دا دینا پر اندہ کوئی علاج کرو تو سمجھو تو تواڈے بعد روے نہیں، فرمیندن اے وعدہ پیا کریں نا موت اندی مانگنا سنگدہ اے وعدہ کریں نا آج تو بعد میری یہ دھی کہیں کو تکلیف نہ دے سی، دھی کو چایا نے ہاں نہ لایا نے مقدمین ذاکرین پڑھ دے رانے ہیں ٹورے اون پاسے ہیں جڑے پاسے اکبر راندہ ہا تو سارے جان دے ہو نا شہزادہ علی اکبر کتھا راندے ہیں پالن علی پھوپھی دے گھر جناب سین سیدہ علیہ دے گھر اتھا جڑی حسین بادشاہ دھی نال گل کیتی ہے نا این لفظ کو اتھا جا دے تو سید ہو کے وعدہ کرے نا جے تک جیسیں لفظ کو یاد کر کے روسیں سار چم کے فرمائنن میری دھی ماں دیاں گلنا سنیاں نہیں نا میرو دیکھو بھائی میرو دیکھو تواڈے واسطے پیا پڑھنا تیری ماں ہے طرفین تو شہزادی حسین بادشاہ فرمائنن اندہ پیو ہے ایک ریاست دا بادشاہ وقت شادی تو بعد اندی ڈولی جڑے گھر آئیے اتھا اندہ سورا ہے کائنات دا شہنشاہ
تیری ماں دا مزاج شہزادیاں والا جڑا کدا نہیں رونا او کو دعوت پیا دینا او ہے امیر پیو دی دھی مصائب دا پہلا لفظ حسین بادشاہ دھی دا سر چم کے فرمائندن تک کدا کائیں نہ دسا ہوئے تو میں دسینا تو ہے غریب پیو دی دھی تو میری دھی غریباں دیاں دھیاں کو جتھاں جھا لبھے او چپ کر کے سم پوندیاں غریب دیاں دھیاں ناز نہیں منیندیاں میری دھی تیری میرے بغیر نہیں نبدی تے تو جان نہیں میری اکبر بغیر نہیں نبدی جدا آپ گھر ہو ساں تک وہ اپنے سینے تے سمیساں اگے اکبر کو نال گھن وینا ہیں پر تیرے نال وعدہ پیا کرنا ہون سفر ویساں اکبر ٹکا ویساں میرے بعد اکبر دے سینے تے سمے وقت اشارے دا لفظ جڑے قدر کر سکدے حسین فرمائندن وقت دے ویندے پتہ نہیں لگدا ہو سکدا ہے تیری زندگی دے وچ او نہیں بھی آ ونجے جڈا میں بھی نہ ہوواں اکبر بھی نہ ہوئے ایک وعدہ وقت میرے نال کر دھی آدھی کیڑا سر چم کے فرمائندن میڈے تے اکبر تو بعد وقت جتھاں جھا لبھی چپ کر کے سم ونے کتنے سینہ تے سم دی آئی بھائی 2 سینہ تے بابے دا ویر علی اکبر دا اس تو زیادہ تقریب نہ کر سنگدا لہ گئے ڈاویں دا دین این ڈاویں دے دین تو بعد ہک رات یہ جے کو زمانہ سدیں دے شام غریباں ہون میڈا توارے تے سوالے میں کو دسو کیویں ستی ہو سی مقتل دو منہ کر کے آدھیے نا تو لب دے میں کو ڈسیا یتیم مٹیاں تے کیوے سمجھل بابا اے کرو نا تو دے وسی آدھیے نا تو لب دے نا اکبر لب دے تیرا سینہ نہیں لبدا میڈا چپ کر کے سم گیا بابا بزرگاں دی یاد چوین کھڑا کرن خیر حالات تو بے خیال تھی کہ بے میرے واسطے زیادہ ہو کے پڑھنا ہی ماحول پر میں پڑھ ساں واریاں ہنجواں واسطے اے ماما بیٹھی ہیں سیادہ جرات نہیں جو ہی پاسے دیکھا اے ماما دا تجربہ ہے 4 سال دا بال ڈی لے ونے پیو کول سمدھا ہو سی تا پیو دے بستر دے سمپو سی ماں کل سمدھا ہو سی تا ماں دے بستر تے کہیں بھین بھرا کل سمدھا ہو سی تا بھین بھرا دے بستر تے کچھ دے سو تا بال کھاسی کچھ نہ دے سو تا کچھ دے روسی وقت چپ کر کے سم ویسی اوہلے دا حسین دی دی دا وین پیو دی لاج دا دے کے آدھی ہے تیرے قاتلہ دیا دھیاں اور نرم بستراتے سنیاں پئینے میرے کان دکھ دے دیوے بابا میں کو نٹھیا تے نیدر نہیں آدھی آدھیا میں کو ڈسیا تیرے بعد میں کن وننا ہے دو سینہ تے سمدھی آئی
ہوں میں کو دسا شام غریباں تو بعد کتھیں ستی ہو سی اے ذکر دا معجزہ ہے اے نئے نہیں ہوں دے تا یہ ذکر ہے تو ساتھ بہت تھوڑی تعداد ہو ہزاراں دا مجمع ہوئے نا تو طوفان ہوئے بھئی آواز بھامے ونجے نہ ونجے ذکر دی آواز پہنچ ہوئے ستی ہو سی بھئی کتھائیں ستی ہے میں بات پیا آدھا میں تمہارے چہرے تو واقف نہ یہی میں کو نہیں پتا یہ جڑے فرقے بنے ہوئے کتنے شیعہ کتنے سنی اے میں کو پتا ہے مجلس جڑا یہ دروازہ لنگ آندا ہے ان دا مقصد رومن ہوندا ہے میں سید آ کے نا پوری مجلس تیری منت نہ کرے ساں آپ انصاف کر میں آدھا بھاویں دھی نہیں 4 سالاں دا کہیں دا پتر ہوئے بن پلانے اٹھتے سوار ہوئے جو ڈمبر آلے ہو وات پیو دا قاتل اٹھ کو مٹھائی نہ ٹران دے دا ہوئے دل تے ہاتھ رکھتے میں کو جواب دے ستی ہو سی آونے لالا آونے نہیں ستی نا شام دے زندان تک نہیں ستی پیو دے قاتل سمن ڈتا ہی نہیں کہیں کو تکلیف ہوندی بھی ہے تو آونو یہ جا ڈھیر ساری خالی بسم اللہ تو شام دے زندان اچ 3 راتی نہیں ستی چوتھی رات اللہ جانے نندر دا کیاں خیال ہے کہ ہونی میں کرو ایک کنات ہٹاؤ چاہ اے جھا انہاں دی اگاں بڑھاؤ آونو میں انتظار کریں گا آونو بسم اللہ خیر ہے ٹھیک ہے ہاں ہٹاؤ چاہے بس ٹھیک چوتھی رات نیندر دا خیال ہے پہلے اتھا آئیے جتا ماں بیٹھی ہے او میری خالی جھولی علی ماں اجازت ہے میں سمپوں گا جی میں ہر لفظ قدر کریں دا رہیں لفظ کو ضائع نہ کریں جناب سیدہ رباب جھولی بنا کے فرمیندن میری جھولی سمنی ماں تو ہے کرے سن 4 قدم پچھا تے ہٹ کے آ دیئے نا ماں اے اصغر دی جھا کنا جھولی آلا لب ہوئی جھولی چ میرے ویر اصغر کو سما میں صرف اجازت گھنا نہیں ہے میری سینہ دی ہے میں تکنیز ہوں تائیں اجازت گھننی ہے تو وارثاں کل گھن ہوں لالا ہی ماحول ہی تو میں آپ کچھ پڑھساں ایک گالی کریں دا پیاں مجلس جو بیٹھا کرنا اگے پیچھے یاد آوی نہ آوی مجلس کنا ہے وسپ ہوئے نا ہکا گال ضرور کیتی کار وسنا آوی تو اولے وسیا جنا حسین 6 مہینہ دے پتر کو چاہ گیا دا کھڑا میرے بچڑے کو تاس کھا گئی او اللہ دی رحمت تے وسنا ہا اولے واسپوں میں آج جنا ٹبے دی گیڑ نال واندے دریا دے سامنے اکبر تیمم بیٹھا کرے میری سین آدھی ہے میرے کل نہ پوچھ پھپی کل پوچھ بھرا کل پوچھ بات پھپی کو لئی اما اجازت ہے میں سمپوں ماں میری سین فرمینے اگر تو سمن دا پوچھا نہیں نا وات سمدھی اپنی مردی نال پئیں
میں ایک منت منی آئی جڑا تو سمسے میں 1000 رکعت نوافل پڑھساں میں بس اتنی منت کرے ساں ہون اتنا سمے جو میری منت پوری ہو ونی وات اتھا آئی ہے جتا بھیرا رات کھڑا روندا ہے سو جوانو او غیرت مندو میں اتھو پڑھدا کھڑا میں ماحول تو بے نیاز ہو کے تواری ہنجویں واسطے پڑھنے اپنے میلے چولے نال بھرا دی رات پونج کے آدھی ہے رات گھٹا میں تیری یتیم بھینا تیرے کل سمن دی اجازت گھننا نہیں اجڑے پور دا ملائیں میڈا ویریں اجازت ہے میں سمپوں سجادہ دے سمن دا پچھا نہیں لالا پڑھ دے ویلے ہی رونے تو میں تیریاں ہنجویں واسطے لفظ پیا آدھا سمن دا پچھا نہیں تیرا میڈا اللہ ضامن اے رات قبر چی روساں پر اے تیرے نال وعدہ کریں نہ ذات کو گواہ بنا کے جتنی دیر تو سمسے میں رات نہ روساں میرے لفظ کو ضائع نہ کریں جتنی دیر تو سمسے میں رات نہ روساں میری راکری ہک پاسے میرے بابے مرحوم دا ہک لفظ ہک پاسے بابا پڑھدا رہندا ایویں 4 قدم پچھاں تے ہٹ کے آدھی ہے پہلے دسیں میرے سمن نال تیری رات رک دیئے میں وعدہ کریں دیا میں ہمیشہ واسطے سامت ہوسا جہندہ سینہ رک دائے بے شک ماتا میں شامل اگر میرے سمن نال تیری رات رک دیئے میں ہمیشہ واسطے سام پوساں بس وہی زندان دا چکر لیس جیڑی حسین دے سینے تے سمدھی آئی او کو کوئی شے نظر نہیں آئی علامہ نجم الحسن قراروی لکھ دیں ہی 3 نوکاں آلا پتھر لپھیس ایک سائیڈ تے آ کے رکھے سبوک مٹی دے بھر کے پتھر کو نرم کیتے سر رکھ کے کربلا دموں کر کے آدھئے میں کلی سمدھی پہنی آدھا جو ہمیں میریاں بہنی کو تکلیف نہ دے میں بابا میں کہیں کو تکلیف نہیں لیتی اللہ جانے نیندر دا کیاں راز حسین دی دھی کو نیندر آ گئی خواب وچ بابا ملا سر چم کے فرمیندن تھک پئیں آدھی ہے میرے کل نہیں گواہاں کل پوچھ بھاویں گھوڑا نہ آلی بھجایا نے کہیں جاتے آکھے جو میں تھک پئیاں حسین آدھے میرے بعد کیڑی تکلیف آدھی ہے بابا میری کوئی ہکے سید آدھے نہ بھولن والی تکلیف آدھی ہے کدا نہ بھولساں اکبر دی جاگیر اچ جھنکاں جھلینی حسین آدھے نیندر آ گئی ہے نا بابا اے نیندر نہیں اے نیندر تیری ملاقات دا بہانہ ہے باویں نیدے دے سر تے آویں نیدے دی چونچ تے بھاویں تیرا سر آ میں کو نظر تا آندہ آویں بابا ہون 3 ڈی تھی گئن تو ڈسدہ نامیں بابا میری تیرے بغیر نہیں نبدی اکھیں واسطے نوٹیاں متا خواب اچ ملدہ ہمیں بابا ہون مل گئے تا منجن نہ دین دی یا میرے کل ٹک پو یا میں کو اپنی دنیا چ گھنوان بابا تیرا قاتل بہوں مرین دے حسین آدھے دکھان دی چھیکڑی رات ای آوان علی رات میں گھن ویساں خواب اچ بابا غیب ہوئس امامان دا تجربہ ہے تے تسیں یہ منظر ڈٹھو سی میری اپنی اولاد ہے ایک دھیے 4 سالن دی مولا زندگی کرس میں ہی گال کو سمجھ سنگنا دھی ہوئے بھاویں پتر ہوئے 3 یا 4 سال دا بال نیندری چ اٹھے نا انہی اکھی بند نہ دین جیڑی شے دا خیال ہوئے بھئی کھول کے ہوا شے منگ دے ایک بابا ملا میرا بابا پڑھدا رہندا ایویں دوئیں بھئی کھول کے آ دیے ایک دفعہ وقت گل لا
ایک دفعہ وقت پیار کر. پھپھی آدھی ہے کتھی بابا؟ آدھی ہے تیرے برکے دی قسم ہونے آئے. تو میں کو آکھیس تو تھک پئیں تا کل گھنو ایسا. ہن تساں ہے کیتی ہے. جڑا سیدہ عالیہ یہ گال سنی ہو سی چپ رہی ہو سی. ایک ہاتھ نال بھتریجی کو چاہیس، بائے ہاتھ نال ایک بی بی کو جگا کے آدھی ودی ہے سکینہ دا آخری مون دیکھ گئے. اندہ خواب دسیندہ ہے سادے کل چھیکڑی رات دی مہمان ہے. شام دے وچ کربلا برپا ہوئی. کوئی ایڈیاں رنیاں محلے داران دی اکھاں کھل گئیاں. این آدھرات دے ویلے ظالم دے درباری چاہ کے آدھن آل نبی تے جتنا ظلم کیتا ہی اساں برداشت کیتا ہے. ایک گال دا جواب تا دے. یہ تے کیوں جیاں ظلم کیتا ہے؟ کوئی 4 سالان دی بچی ہے، ہر ویلے بابا بابا کر کے رون دیئے. اندے وین سا کو سمجھ نہیں لیں دے. اے ساڑے گھران دیاں چابیاں سنبھال. اساں جنگلاں پہاڑاں چوانج گزرے سوں. یہ آدھا میں کو رہی ہے تو بہت پیاری ہے. ایک رات دی میں کو مہلت دیو. توارے نال وعدہ پیا کریں نا آوان والی رات این بچی دا وین ان دی ماں بھی نہ سن سی. این آدھرات دے ویلے سپیاں کو آدھے حسین دے بچڑے کو میرے دربار اچ گھنو. اشارے دی ذاکری سمجھانا لے او مقدمین پڑھتے رانے ہیں. اس حدیندہ ہک کوہا پیو پتر دا پیار اتنا ہا ویندے ڈو ہیں. اور جڑے ہے کریں دے بیٹھے انہوں کو سمجھ آ گئی. جڑے چپ کر کے بیٹھے سید ہو کے حکمان پوچھ دا اے پیار ہے یا مجبوری ہے؟ سجاد آدھے کیوں سدئی؟ آدھے جڑی ہر ویلے رون دی ہے تیری کیا لگ دی ہے؟ ٹھڈا سا بھر کے آدھے میڈی کوئی ہک رون دی ہے. یہ آدھے ہو جڑی ڈھیر رون دی ہے جڑی بابا بابا دے وین کریں دی ہے. او تیری کیا لگ دی ہے؟ سجاد آدھے میڈے پیو دی غیرت ہے، میڈی کنڈے کڈھانا لی بھین ہے. یہ جڑی وکھری قید ہے نا کچھ عرصہ پہلے جڑے دوار ویندے ہیں وہ زندان دیتے ہیں. یہ ادریس پیغمبر دا عبادت خانہ ہا جہندے 7 خانے ہیں جہندے جو کھجورہ مال اناج رکھا ویندہ ہا. یہ آدھے وانج بھین کو 7ویں خانے چ بلہا. سجاد آدھے میری نسل دا اتنا اگر تھاری نسل دا دشمن ہے نا اے میرا 5 سالان دا پتر کھڑئی اے تیرا 1000 جلاد موجود ہے. انہا کو آکھ میرے پتر دے میرے سامنے ٹکڑے کرن میں کہیں دے ہاتھی نہ پیساں کمینہ کداں دھیئیں ہی کلیاں بلہندیاں. میں پتھر دل دا دامن نا کداں دھیئیں ہی کلیاں بلہندیاں. بے رخی دے نال آدھے حاکم دا ہک حکم. یہ آدھے میں کو ریت پیاری ہے. سجاد آدھے تے کو ریت ہے میں کو بہن کوئی نہیں. این آدھرات دے ویلے پیچھا اللہ سادات دے نان اچ کوئی روشنی تا ہی کوئی نہیں. آدھے پھپی ماں میری کنڈے کڈھن علی بہن کن گئی. سین سید عالیہ فرمینن بابے کو روندے روندے شاید نندر آ گئی ہے. اما میں جو آدھا ہے میں دشمن دا شاعر نہ روان دیتا کرو کہ بنیے دشمن وکھری قید دا حکم لیتا ہے. ہوں جڑے بہن والے ویر بیٹھے ہو 40 سالان دی ہوئے بھاویں 4 سالان دی ہوئے بہن بہن ہوندی ہے. وکھری قید دا سن کے ایویں آئی ہے جی میں جھک دو پانی آندا ہے کڑیاں ہلا کے آدھی ہے باکر جیوی یہ وکھری قید کہہ کو آدھا. سید آدھے جتھوں تائیں جہیں جیندے نولن چھوٹے چھوٹے ہاتھ بن کے آدھیے بابا میڈا کوئی نہیں تو زامن نہیں پوندا. سجاد آدھے میڈی زمانت منے نا تساں اتھا قید ہوا. داما نپ کے آدھیے گھین جول
سیادہ دئی میں نہ جول انہا کو مل گھن تائیں کوئی ولنا ہے پہلے پہلے اتھا آئیے جتھا ماں بیٹھی ہے کولا کیا دیا میری خالی جھولی علی ماں باویں آپ پا کے سمسان دعا کریں میاں تیرے جلدی لاؤیں اللہ کربلا گھن ونی ہون قبراں بن گئیاں حسین اما ہر قبر تے اپنی مرضی نال ونجے تیری منت کریں دیا جڑا اصغر دی قبر تے ونجے ایک مشکی دا پانی دا بنے بی بی آدھی مدہ براد قبر تے پانی ساڑھ کے آکے اصغرہ بھیڑ سلام دے دیا بھی اکوا کہتا دے بعد میں بھی ٹھڈا پانی نہیں پیتا وقت اتھا آئی جتا پھپی بیٹھی آئیس آدھی ہے میری پتھر جلان آلی پھپی اما تو بھی جیندی مدینے ونے اما او بھی جیندی وردی ہوئے جے کو بھیرا ٹر دے اٹھ تو لہایا میری بہن کو میرے سلام نے میں اکوا کے معصومہ سلام دے دیا بھی اکوا کے بہن پیا دیا بھی چنگا کیتا بھی جو 28 رجب کو اٹھ تو لہے پیا میں میری طرف اکوان کے آکے نہ نالئی نہ بابا مریدہ نٹھائی نہ دور لائے نہیں نہ بھرا دے قاتل کل جھڑکا جھلیاں نہیں وقت اتھا آئی جتا بھرا رات کھڑا روندہ ہے بھرا دا دامان آپ کے آدھی ہے گھن جول سیادہ دے صدق ونجا تیرے دکھاں تو سارا کو مل نہیں آدھی اللہ دی حجاتیں غلط بیانی نہ کرے ساں وڈی پھپی کو ملیاں ماں کو ملیاں سجادہ دے بیاں کچھ نانی لگ دیاں تیرا پتھر دا دلے کانڈ کر آدھی لگ دیاں ہیں سجادہ دے ملی کیوں نہیں پھر آدھی کانڈ چوم کے آدھی مدہ میں کو دیر ہوئے دشمن تیری کانڈ تے ظلم سجاد کانڈ تو چولا چاہ کے آدھا میں کو مارن پہ تو مل گن تے جیدہ نہیں ولنا ایمیں کرلا جی میں ہن پیا کرلا نہیں بی بی آدھی تیری کان تے لگ دین میرے جگر تے لگ دین تجوید میں بڑے دیا مل تو کر میں بھی مل گن سائے بھی تک نمبرے سے سیدہ دے کیڑی تجویز بی بی آدھی آج ہوئے جی میں بابا چیندہ سیدہ دے میرے ہاتھ رجھے ہوئیں میں باندھا میری کانڈ زخمی ہے میں اٹھی نہ سنگدہ آدھی بے نہیں ہو سنگدہی تا تھوڑی جائیں گردن جھکا سجاد گردن جھکائی بہن گالی چ بہی پاتیاں آدھی اٹھی میرا امام اوکھا اٹھائے آدھی بیبیاں دو اپنی کانڈ کر میڈا منہ کر سجاد کانڈ کیتی بہن دا منہ کیتا ہے چھوٹے چھوٹے ہاتھ متے ترا کے آدھی میڈیاں ماوا آدھی میڈیاں بھینی میڈیاں پھپیاں متے تو آچائیس فردن فردن ہر بی بی دا ناچائیس پھپیاں دا ناچائیس ماواں دا ناچائیس دئیاں دا ناچائیس
واتی میں چھوٹے چھوٹے ہاتھ یا بدیش بی بی آدھی ہے کچھ عرصہ کچھ مہینے میں تو آدھے کٹھے سفاری چ رہی ہاں اگر کہیں کو میری وجہ تو تکلیف دیا ہوئے میں کوئی یتیم سمیج کے معاف کرے بی بی آدھی ہے بابے دو پیویں دیئے میں کو بابا گلہ نہ دے وے وات بھیرا دی داڑی چم کے آدھی ہے گھنوان ہون تساں رو پایو 1400 سال بعد سن کے رو پایو میں کڑے سو بی بیاں نرونیاں حسین سید دا کہنا حسین دی قبر تے آتے اللہ دے گھر دی عزت دی قسم حسین دے علا خانے دی عزت دی قسم عباس دے علم دی قسم بی بیاں پتھران دا ماتم کیتا ہے پھر آکو آدیا گھنوان سجاد دا مو اکھائیں سکینہ دا مو پچھائیں پہلے تاشگار دی ماں تکڑی تھی کہ بیٹھی رہی ستواں قدم سجاد چاہے رباب تلیاں ٹیکیاں کربلا دمو کر گیا دی اکبر دا بابا میڈے رشتے مک گئے او اصغر تے کڈے آئیے نہ پردہ جو زندان اچ کیویں آئی بس اتنا دسینا بابا بابا کریں دی مر گئی انا للہ و انا الیہ راجعون کوئی غریب تو غریب دی کہیں دی دی ہوئے مر ونجے تا اعلان ہوندے جیڑا اوالے نہیں تھیا میں اچھا کریں نا سجاد اعلان ودا کریں دے مسلمانوں جیڑی پیو کو ڈھیر رو دی آئی مار گئی ہے مجلس پڑی کھنا حکمین دا حکم نیتا نے وہ سن اتنا تیری محبت پڑا گئی کائنات دا پہلا جنازہ حسین دی دید جیڑا چائی ودے ہوندے ہاتھی چ رسیاں یہ کو چائی ودے ہوندے گالی چ رسیاں بیا تک کوئی ہاں کوئی نہ 5 سالاں دے پتر کو آدھے میڈی بھین دا میت چوابا کرے ہاتھ کریے دے اتے چاواں میں سیادوں کے شکریہ ادا کرے صدیاں گزر گئی ہیں نا میری زبانی سن کے روندے بیٹھے ہو آج صدیاں بعد ہی روندے بیٹھے ہو کربلا لاندی قسم جڑا چائی ودا شامی نچ دے ودے سجاد کو آدن دفنے دا کیوں نئے تیڑا پتھر دا دل کڑ کر رات ود گئی رات رو کے یاد ہے کوئی آکے شام دے حاکم کو موئے ہوئے تا قیدی نہیں او میڈی بھین دے گال وچ رسیاں آخری وین انہا دکھان دے وچ سب تو اوکھا وین مسافریں آلے قبرستان اچھے کھٹی کھٹی قبر ملیس جھکی جاتے سمائس جھکی جاتے سمائس پہلے قبر دا نشان بنائس ٹور پیائے وقت پچھا والے حدہ نال نشان مٹا چھوڑے تیڑا پتھر دا دل کانڈ کر محمد باقر آدھے بابا میڈی پھپی دی قبر دا نشان کیوں مٹائی پتر دا رخسار چم کے آدھے آپ انصاف کر اصغر توڑے بالی پتر تاہی اے دھیے غیرت سیدہ او مدہ نیزہ والے آجا مالک کی بات
ماشاءاللہ، جزاک اللہ، اجرکم من اللہ۔ روتی ہوئی آنکھوں سے دعا فرمائے کہ مالک و خالق اللہ، ٹھیک، مالک و خالق اللہ بانیان صف اعضاء بھائی غلام اور ان کے ساتھ دیگر جتنے برادران جنہوں نے سفرائی میں ان کے ساتھ دامے در میں سخن قدم تعاون فرمایا ہے، مالک تمام کو اجر عظیم عطا فرما، اور ان کی یہ سید جلیلہ پاک بی بی سیدہ طاہرہ اپنی بارگاہ میں منظور و مقبول فرمائے۔ آپ تمام جو حاجات و مناجات لے کر اس فرش عزا کی زینت بنے ہیں، مالک کوئی بھی یہاں سے خالی دامن نہ جائے، جو آپ دعائیں اپنے دل میں لے کر آئے ہیں مالک اسے اپنی بارگاہ میں منظور و مقبول فرمائے، اور حقیقی وارث ہمارے آقا و مولا کا مالک ظہور جلد فرما، اور ہمیں سرکار کے نوکروں، چاکروں اور خدمتگاروں میں ہمارا شمار ہو۔ میں اپنے واجب الاحترام محترم المقام بزرگ مدعی آل محمد مصور غم بحر المصائب ذاکر خوشمیاں ذاکر آل آبا جناب مرید ہاشم صاحب اب کاٹھا والا ان سے ملتمس ہوں کہ رونق افروز ممبر ہو کر ذکر محمد و آل محمد علیہ السلام آپ کے اذان و قلوب کی نظر فرمائیں۔ جناب ذاکر صادق حسین شیرازی صاحب اور جناب ذاکر مختوم سید علی نکی کان وہ تشریف لا چکے ہیں، انشاءاللہ وہ بھی خطاب فرمائیں گے، اور ذاکر جناب عزت مآب مرید ہاشم صاحب کے فوراً بعد قاری القصائد فخر راولپنڈی فخر پاکستان ذاکر خوشمیاں ذاکر آل آبا جناب شوکت عباس نیر صاحب تشریف فرما ہے، انشاءاللہ وہ خطاب فرمائیں گے۔ ان کے بعد ذاکر صادق حسین شیرازی اور ان کے فوراً بعد ذاکر آل آبا جناب علی نکی کنگ ذکر محمد و آل محمد علیہ السلام آپ کے سامنے بیان فرمائیں گے۔ نعرہ تکبیر، بلند آواز سے ہاتھوں کو بلند کر لیں تاکہ یہ ہاتھ کبھی کسی کمینے کا محتاج نہ ہو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ ولایت۔ ولایتوں کے حقیقی ہدف سے بولے گا، اور اگر میں چپ ہوا پھر کوئی نجب سے بولے گا۔ علی کے حق میں جو بولے گا اس زمانے میں، قبر میں علی اسی کی طرف سے بولے گا۔ کل ایمان نعرہ حیدری، ذاکر آل آبا جناب مرید ہاشم صاحب بر عزت و عظمت و سیدہ طاہرہ بلند تر صلوات۔